امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آپ فرماتے ہیں کہ میرے مصطفیٰ نے فرمایا کہ جس نے حسنین کریمین نال محبت فرمائی سمجھو کہ اس نے میرے نال محبت کی تھی، اور جس نے میرے نال محبت کی تھی سمجھو اس نے اللہ نال محبت کی تھی، اور جس نے اللہ نال محبت کی تھی اللہ تعالیٰ اس تے کرم اور مہربانی فرمائے گا، اس نو جنت عطا فرمائے گا۔ تو پتہ یہی لگیا، نتیجہ یہی نکلیا، حسنین کریمین نال محبت کرنا گویا اللہ نال محبت کرنا ہے، حسنین کریمین نال محبت کرنا گویا مصطفیٰ نال محبت کرنا ہے، حسنین کریمین نال محبت کرنا اپنا جنت دا رستہ گویا صاف کرنا ہے، حسنین کریمین نال محبت کرنا اے جنت وچ جان دا اے رستہ ہے۔ اور امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد گرامی فرمایا، جس نے حسنین کریمین نال بغض رکھا، حسد کیتا، دل وچ کدورت رکھی، سمجھو کہ اس نے میرے نال بغض رکھے ہے، انہیں میرے نال کدورت، میرے نال حسد کیتا ہے، اور جن نے میرے نال حسد کیتا گویا انہیں اللہ نال حسد بغض رکھے ہے، تے جیڑا اللہ نال بغض رکھے گا اللہ تعالیٰ انہوں جہنم دا رستہ بکھائے گا۔ تو پتہ ہی لگیا کہ حسنین کریمین نال بغض رکھنا گویا اللہ نال بغض رکھنا ہے، حسنین کریمین نال بغض رکھنا گویا اپنا جہنم دا رستہ تیار کرنا ہے، حسنین کریمین نال بغض رکھنا گویا اللہ دے نبی نال بغض رکھنا ہے۔ تو حاضرین ذوی الاحتشام یہ پتہ لگیا کہ حسنین کریمین نال محبت بندے دا عین ایمان ہے، حسنین کریمین نال بغض بندے دے ایمان دی مٹن دی نشانی ہے۔ اللہ رب العزت محبوب دے جوڑیاں دا صدقہ کر کے حسنین کریمین نال محبت کرن دی توفیق و رفیق عطا فرمائے۔ امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد پاک ہے، مولا میں حسنین کریمین نال محبت کرنا تو بھی حسنین کریمین نال محبت فرما، اور جڑا حسنین کریمین نال محبت کرے مولا تو ان دے نال بھی محبت فرما۔ گویا کہ حسنین کریمین نال محبت کرنا اللہ دے محبوب بنن دی نشانی ہے، اللہ دے محبوب بنن دی نشانی ہے۔ حسنین کریمین نال بغض رکھنا گویا کہ اللہ تو دور ہون دی نشانی ہے۔ اللہ رب العزت حسنین کریمین نال والہانہ پیار عطا فرمائے۔ حضرات ذی وقار حسنین کریمین دی جڑی شان اگر کوئی مقرر بیان فرمائے اس دا اپنا انداز ہے،
کوئی مفسر بیان کرے اس دا اپنا انداز ہے۔ اگر حسنین کریمین دی محبت اور شان میرا مصطفیٰ بیان فرمائے تو پھر تو کیا بات ہے۔ حسنین کریمین دی شان میرا مصطفیٰ بیان فرمائے، انج سمجھو کہ شان حسنین ہوئے اور زبان مصطفیٰ ہوئے۔ سونے تے سواگا کہ شان حسین اور زبان مصطفیٰ۔ امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد گرامی فرمایا، ایھا الناس اخبارکم من الناس اخبارکم خیر من الناس، لوگو خبردار ہو جاؤ، میں تانوں دسانا اینا ساریاں لوگاں وچوں چنگے کون نے، اینا ساریاں لوگاں وچوں چنگے تے بہتر تے اچھے کون نے۔ صحابہ کرام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیے۔ میرے مصطفیٰ نے فرمایا، انہاں ساریاں لوگاں وچوں چنگے اپنے نانا تے نانی دے لحاظ نال جڑے ساریاں وچوں چنگے نے انہاں دے بارے وچ میں تانوں دسن لگا۔ لوگو سن لو، خبردار ہو جاؤ، جڑے اپنے خالن و خالتن اپنے ماموں اور خالہ دے لحاظ نال تواڈے ساریاں وچوں چنگے نے انہاں دے بارے وچ دسن لگا۔ لوگو خبردار ہو جاؤ، جڑے اپنے امن و امتن جڑے اپنے چچا اور پھپھی دے لحاظ نال اینا ساریاں لوگاں وچوں چنگے نے انہاں دے بارے وچ دسن لگا۔ لوگو خبردار ہو جاؤ، جڑے ابن و امتن جڑے اپنے والد اور اپنی والدہ دے لحاظ نال اینا ساریاں نالوں چنگے نے انہاں دے بارے وچ دسن لگا۔ میرے مصطفیٰ نے فرمایا، او حسن اور حسین نے، او حسن اور حسین نے۔ میرے مصطفیٰ نے فرمایا کہ حسن اور حسین دے نانے ورگا نانا کوئی نہیں، حسن اور حسین دے نانے ورگا نانا کوئی نہیں۔ انہاں دا نانا امام الانبیاء ہے، انہاں دا نانا نبیاں دا سردار ہے، امام الانبیاء نبیاں دا سردار ہے۔ اور انہاں دی نانی حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ انہاں دی نانی ورگی کسے دی نانی نہیں، انہاں دے نانے ورگا کسے دا نانا نہیں ہے۔ اور میرے مصطفیٰ نے فرمایا، لوگو سن لو، حسنین کریمین دے ماموں ورگے کسے دے ماموں نہیں۔ اور ماموں کون نے؟ میرے مصطفیٰ دے بیٹے نے، حضرت قاسم ابراہیم نبی دے بیٹے نے۔ میرے مصطفیٰ نے فرمایا، حسنین کریمین دے ماموں ورگے کسے دے ماموں نہیں، اور حسنین کریمین دی کھالاں ورگی کسے دی کھالا نہیں ہے۔ انہاں دی کھالاں حضرت زینب میرے نبی دی صاحبزادی، حضرت ام کلثوم میرے نبی دی صاحبزادی، حضرت رقیہ میرے نبی دی صاحبزادی۔ میرے مصطفیٰ نے فرمایا، انہاں دی کھالاں ورگی کسے دی کھالاں نہیں، انہاں دے ماموں ورگے کسے دے ماموں نہیں۔ اور میرے مصطفیٰ نے فرمایا، امن و امتن انہاں دے چاچے ورگا کسے دا چاچا کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر، انہیں دے چاچے ورگا کسے دا چاچا کوئی نہیں۔ اور میرے حسنین کریمین دا چاچا حضرت جعفر، اللہ اکبر، اللہ اکبر، آپ دی پھپھی ورگی کسے دی پھپھی نہیں۔ اور انہاں دی پھپھی حضرت ام ہانی، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ دی ہمشیرہ، انہاں دی پھپھی ورگی کسے دی پھپھی نہیں۔ اور سب تو آخر تے میرے مصطفیٰ نے فرمایا، حسنین کریمین دے بابے ورگا کسے دا بابا نہیں ہے۔ انہاں دے والد ماجد
علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ولیاں دے سردار، سبحان اللہ، ولیاں دے سردار، انہاں دے بابے ورگا کسے دا بابا نہیں، اور میرے مصطفیٰ نے فرمایا انہاں دی امی ورگی کسے دی امی کوئی نہیں، انہاں دی والدہ ماجدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جنتی عورتاں دی سردار، اور آپ حسنین کریمین میرے مصطفیٰ نے فرمایا کہ جنتی نوجوانہ دے سردار نے، جنتی نوجوانہ دے سردار نے، میرے مصطفیٰ نے فرمایا انہاں دا نانا بھی، انہاں دی نانی بھی، انہاں دیاں پھپھیاں بھی، انہاں دا چچا بھی، انہاں دے ماموں بھی، انہاں دی کھالاں بھی، انہاں دے والد، انہاں دی والدہ اور حسنین کریمین، اے سارا ٹبر میرے مصطفیٰ نے فرمایا جنت چھوڑ گے۔ اللہ اکبر، اللہ اکبر، اے سارے جنت چھوڑ گے، اور جڑے پھر انہاں نال محبت کرن والے نے میرے مصطفیٰ نے فرمایا وہ بھی پھر جنت چھوڑ گے، وہ بھی پھر جنت چھوڑ گے۔ اے میرا وجدان جڑا ہے، میرا وجدان انج کر کے کہ اے سارا گھرانہ جڑا ہے نا، سارا گھرانہ ہی شانہ والا ہے، سارا اے گھرانہ ہی شانہ والا ہے، اے سارا ویڑا ہی، سارا ٹبر ہی انج لگتا ہے کہ شانہ والا ہے۔ میرا وجدان یہ آندہ ہے، کسی شاعر نے بڑا خوبصورت تخیل پیش فرمایا، آپ فرماندے نے میرے نبی دا گھرانہ بڑے شان والا، اے نبی دا گھرانہ بڑے شان والا، پڑھ لو نبی دا جی نبی دا گھرانہ بڑے شان والا، بڑی شان والا، بڑی شان والا، نبی دا گھرانہ بڑے شان والا، جی نبی دا گھرانہ، جی نبی دا گھرانہ بڑے شان والا، یہ آستانہ بڑے شان والا، یہ آستانہ بڑے شان والا، بھئی نبی دا گھرانہ بڑے شان والا۔ رب کعبہ نے جڑا اپنے محبوب نو جڑا گھرانہ عطا فرمایا، وہ گھرانہ بھی شان والا ہے۔ رب کعبہ نے اپنے حبیب نو جڑے اصحاب عطا فرمائے نے، وہ صحاب بھی شان والے نے۔ میرے نبی نو جڑا رب کعبہ نے قرآن عطا فرمایا ہے، وہ قرآن بھی شان والا ہے۔ جڑا رب کعبہ نے اپنے حبیب نو امت عطا فرمائیے، او امت بھی شان والی ہے۔ میرے نبی دا ابو بکر بھی شان والا ہے، میرے نبی دا عمر بھی شان والا ہے، میرے نبی دا عثمان بھی شان والا، میرے نبی دا علی بھی شان والا ہے، میرے نبی دا حسن بھی شان والا ہے، میرے نبی دا حسین بھی شان والا۔ پھر کہنا پے گا نا نبی دا گھرانہ، جی نبی دا گھرانہ بڑے شان والا، بھئی نبی دا بڑے شان والا۔ میرے نبی دی امت دے اندر جڑے اولیاء کرام نے،
ایڈے اولیاء کرام رب کعبہ نے کسے امت نون کسے نبی نو نہیں عطا فرمائے، اے جن نے میرے مصطفیٰ دی امت چ رب کعبہ نے اولیاء عطا فرمائے نے۔ حضرت داتا اجمیری رحمت اللہ علیہ شان والے نے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ شان والے نے، حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ بڑی شان والے نے، حضرت محبوب سبحانی قطب ربانی شاہ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ حسنی و حسینی آپ شان والے نے، حضرت بہاو الدین ذکریہ ملتانی شان والے نے، حضرت شاہ رکن عالم شان والے نے، حضرت شمس تبریزی شان والے نے۔ پھر کہنا پہ گا نبی دا گھراں جی جی نبی دا گھرانا بڑے شان والا، نبی دا بڑی شان والا۔ میرے نبی نے جیڑیاں عظمت عطا فرمائیاں نے، صحابہ نو جیڑیاں شان عطا فرمائیاں نے، میرے نبی نے فرمایا اے صحابہ عرض کی جی سونیاں مازاگ دے کاجل والیا ودہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا، حکم فرماؤ۔ میرے نبی نے فرمایا جیڑا بندہ جنبی ہوئے مسجد چ آ نہیں سکتا، جنبی بندہ جندے تے غسل فرض ہوئے مسجد چ اے مسجد چ نہیں آ سکتا، میں جا سکنا وا، میرا علی جا سکتا ہے، میں جا سکنا وا، میرا علی جا سکتا ہے۔ حضرت جنابی والا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے وچ فرمایا کوئی حائضہ عورت مسجد چ نہیں آ سکتی سوائے حضرت فاطمہ دے۔ حضرت فاطمہ شان والیاں نے، حائضہ ہوئے پھر بھی جنابی والا مسجد دے اندر جا سکتیاں نے۔ اے پتہ لگیا نبی دا گھرانہ بڑی شان والا ہے۔ آؤ جنابی والا مسلمانوں ایک گل ہور سن دے جاؤ، میرے مصطفیٰ دا جڑا گھر والا اے گھرانہ ہے جڑا بڑی شان والا ہے، بڑیاں عزتاں والا ہے، جنابی والا بڑا عرفات والا ہے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ہاں حضرت حسین پیدا ہوئے نے، زور ویلے حسین پیدا ہوئے نے، عصر دی نماز حضرت فاطمہ مصلی تے کھڑے ہو کے پڑھ دیاں پئیاں۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اس زور ویلے حضرت امام حسن پیدا ہوئے نے۔ اگر بیبیاں دے گھر بچی بچہ ہو جائے تے سوا مہینہ وہ نماز نہیں پڑھ سکدیاں، لیکن میرے نبی دی بیٹی دی شان ہے وے اس زور ویلے حسن پیدا ہوئے نے، عصر ویلے مصلی تے کھڑیاں ہو کے نماز ادا پیاں فرماندیاں نے۔ پھر پتہ لگیا نبی دا گھرانہ اے نبی دا گھرانہ بڑی شان والا، یہ آستانہ اے بڑے شان والا۔ میرے نبی دے در تے جنابی والا بے نمازی آیا تے نمازی بن گیا، اے بیگانہ آیا تے اپنا بن گیا، اے رابی آیا تے صحابی بن گیا، عمر آیا تے فاروق بن گیا، ابو بکر آیا تے صدیق بن گیا، عثمان آیا تے ذوالنورین بن گیا، علی آیا تے حیدر قرار بن گیا، بے ایمان آیا تے ایماندار بن گیا۔ نبی دا گھرانہ بڑی شان والا، جی جی نبی دا بڑی شان والا، اے بڑی شان والا، بڑی شان والا، یہ آستانہ بڑی شان، یہ آستانہ اے بڑی شان والا۔ امام الانبیاء مازاگ دے کاجل والے ودہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے نماز پہ پڑھاندے نے۔ اے جڑے ویلے میرے مصطفیٰ نے سر سجدے وچ رکھے آئے، سر سجدے وچ اے رکھے آئے، اے نالی حضرت فاطمہ دا حجرہ پا کے حضرت امام حسین بچے نے اے کھیڑ دے مسجد دے اندر مسجد نبوی
दे अंदर तशरीफ लैके आए। वेख्या साडा नाना सजदा पिया करदा है, ये नमाजियां दियां सफ़ा चीर दे होए आके मेरे नबी दे कंधा ते सवार हो गए। ये जदों कंधा ते सवार हो गए, मेरे मुस्तफ़ा ने सजदा तवील फरमा छड्या। फौरी तौर ते जिबरील अलैहिस्सलाम तशरीफ लैके आए। अर्ज करदे ने सोहणिया माज़ाक दे काजल वालिया तुहाडी पुछते तुहाडा नवासा तशरीफ फरमाए। रब्बे काबा पिया फरमांदा है जदों तक तुहाडा नवासा अपनी मर्जी नाल थल्ले ना उतरे तुसी तस्बीहां लम्मियां कीती जाओ, ये तस्बीहां लम्मियां कीती जाओ। मेरे मुस्तफ़ा ने एक तस्बीह पढ़ी, फिर दूसरी पढ़ी, फिर तीसरी पढ़ी, फिर चौथी पढ़ी, फिर पंजवीं, छेवीं, सतवीं, अठवीं, नौवीं, दसवीं। मेरे नबी ने 72 तस्बीहां पढ़ियां। जदों हुसैन अपनी मर्जी नाल थल्ले उतरिया, मेरे मुस्तफ़ा ने सर सजेद विच चुकिया। जदों सलाम फेरिया ते फारिग होए, सहाबा अर्ज करदे ने सोहणिया मज़ाक दे काजल वालिया अज की गल है? सजदे दे दौरान रब्बे काबा दा कुरान पिया उतरदा सी या कोई हुक्म नाजिल पिया हुंदा सी? मेरे मुस्तफ़ा ने फरमाया ऐसी कोई गल नहीं, मेरी पुछ ते मेरा नवासा हुसैन सवार सी। रब्बे काबा ने फरमाया ऐ मज़ाक दे काजल वाले जदों तक तेरा सोना उतरे ना, जदों तक तेरा सोना नवासा उतरे ना, अपनी मर्जी नाल सर सजदे विचों चुकना नहीं। अर्ज की मौला करीमा तेरी नमाज कोई खलल ना आ जाए। रब्बे काबा ने फरमाया नमाजा मैं कबूल फरमानियां ने, लेकिन वजह ये वे कल करबला दे मैदान दे अंदर यही नवासा जदों तुहाडा दीन डिगन लगेगा, तुहाडे दीन दो लोग पारा पारा करन लगेंगे, यही आएगा हुसैन अपना 72 तन जेड़े ने कुर्बान तेरे दीन तो कर छड़ेगा, लेकिन तेरे दीन दा पासा थले लगन देना ये नहीं। फिर कहना पेगा नबी दा घरा बड़ी शान वाला जी जी, नबी दा बड़ी शान वाला जी, नबी दा घराना। अगर थोड़ा जिहा होर अगे कदम कर लईए तो फिर भी जनाब वाला फर्क कोई नहीं पैन लगा। अली दा घराना